میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس ایرا وغیرہ نتھو خیرا یا کو بڑا پگ والا کلے والا جبے والا مزار والا قبر والا دوجا تیجا اٹھے اور آکے جیڑا یہ آندا ہے کہ نبی فوت ہو گئے نے وہ نبی دا گستاخ ہے. ہن میں پیار نہ محبت نہ تواڈے کو ایک جواب لینا چاہنا وا کہ قرآن نبی دی گستاخی کر سکدا؟ بولو سارے نہیں بولے. بولو قرآن نبی دی نعوذ باللہ گستاخی کر سکتا؟ چلو ابو بکر صدیق کر سکتا اور رب نبی دی گستاخی کر سکتا؟ مینوں خدا دی قسم ہے اگر موت دے لفظ نہ میرے مصطفیٰ دی گستاخی ہوندی رحمان کدی قرآن چ نہ لفظ موت اتاردا کہ جے نبی دی گستاخی موت دے لفظ نہ ہوندی تے میرے صدیق دی زبان تے کدی لفظ موت نہ ہوندا. سب جھوٹ ہے، سچا تو مسلک اہل حدیث سچا ہے. رب اندر نبی فوت ہو گئے نے تو آنا زندہ آئے تھا. ساڈے ایک مولوی کاموں کی آندا ہے آئے سن ساڈے جلوس میں. آخو معاذ اللہ. اچھا جی جمعے چ بھی آئے نے، اج جمعہ ہے نا، چلو میں سارے پاکستان دی پوری دنیا دی گل نہیں کرتا. سیالکوٹ جو آئے نے تے مولوی ممبر تے بیٹھا جمعہ پڑھا رہا، بھابی تے منتے ہی نہیں کہ آئے نے. جڑے آندے نے آئے سن حاضر ناظر نے، وہ مولوی ممبر تے آپ بیٹھا ہے تے میرے نبی نو کتھے اج بٹھایا ہی؟ عورتاں تے گیلری چ بیٹھیاں نے تے اوتھے تے میرے نبی نے بہنا ہی نہیں. اتنے بٹھائے آپ ممبر پہ ظالمہ بیٹھے اج نبی نو صفا پہ بٹھایا ہی. اور ممبر آپ ملے ہی مصطفیٰ نو دریا پہ بٹھایا ہی. اسا یہ نہیں چلن دینی، اسا فراڈ نہیں ہون دینا. یزدانی نے اے دھوکھا چلن دینا نہیں. خدا دی قسمیں لوکاں دے عقیدے خراب ہون دینے نہیں. او میاں اساں تے دودھ چ پانی پان دینا. اے تے جرم سیالکوٹ دی انتظامیہ گرفتار کر دی ہے. جڑا دودھ چ پانی پائے، مرچاں تے ملاوٹ کرے، میاں آٹے چ ملاوٹ کرے، او دی سزا ہے. او حکمران جڑا دین وچ ملاوٹ کردا او دی کوئی سزا نہیں. جڑا مولوی دل کرتا آندا تین عیداں نے اسلام کعبہ دے خدا دی قسم ہے میرے مصطفیٰ نے زندگی چ دو عیداں پڑھائیاں، صدیق نے دو پڑھائیاں، فاروق نے دو پڑھائیاں، ذوالنورین نے دو پڑھائیاں، حیدر کرام نے دو پڑھائیاں، سارے خلیفہ نے دو پڑھائیاں، سارے صحابہ دو پڑھیاں، تابعین نے دو پڑھیاں، تبع تابعین نے دو پڑھیاں، سارے امام دو پڑھیاں، سارے ولیاں دو پڑھیاں. جڑا تیسری آندا اسلام وچ نہیں او دی عید بھی اسلام وچ نہیں، او آپ بھی اسلام وچ نہیں. یہ تیسری عید اسلام وچ ہوندی تے آمنا دا لال پردہ پڑھانا. جڑا دین چ ملاوٹ کردا انہوں پوچھدا ہی کوئی نہیں. اسا پوچھنا ہے، بولو اسا. یزدانی پوچھے گا لیا وکھا حوالہ کتنے وے؟ تیسری عید اسلام وچ ہے ہی. جے تیری تیسری من لوا تے انہاں چوتھیاں دی بھی چوتھی مننی پے گی. پتہ جے سمجھ گیا؟ انہاں آکھنا عید غدیر خم، عید غدیر اور تیناں دی مننا تے پھر چوتھی بھی مننی پے گی. جنہاں نے 13 بندے اتنے مروا لے نے وہ آنے نے ساڈی چوتھی عید بھی عید غدیر خم ہے. کنیاں ہو گئی پھر؟ کل پنجواں بھی جمپے گا، 6واں جمپے گا، پھر تیرے پیو دی عید بھی ہون لگ پے گی، تیرے دادے دی بھی ہون لگ پے گی. اسلام مذاق نہیں. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. میرے برادر میں دس رہا ہاں
موت نبی دی گستاخی نہیں، نبی دی توہین جے دے چ گستاخی ہوئے تے قرآن تے آیا ہی نبی دی شان تے احترام واسطے دے. یزدانی انہوں قرآن نہیں منتا جدے وچ نبی دی ذرہ بر توہین ہوئے. میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس